السلام علیکم دوستو، کی حال چال اے؟ امید کردا سارے ٹھیک ہون گے۔ تسیں دیکھ رہے او یوٹیوب چینل عاطف دیول تے میں تہاڈا ہوسٹ عاطف علی۔ اج ساڈے نال موجود نیں چودھری عدیل جٹ، جیہڑے کہ 2-3 دن توں واڈھی کر رہے نیں۔ اسیں اوہناں the interview لینے آں کہ کداں دی واڈھی ہو رہی آ، آسان آ، مشکل آ تے کنا کم نبڑ گیا۔ کیمرہ مین آ جاؤ۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ سر، کی حال نیں؟ ٹھیک اے جی۔ ایہہ پہلے تے ٹھیک نیں کہ ہن ٹھیک ہوئے نیں؟ نہ پہلے ٹھیک سی تے نہ ہن ای ٹھیک آ۔ تے کنا کو کم نبڑ گیا تہاڈا؟ ادھا نبڑ گیا۔ ٹوٹل ہے کنی آ؟ ادھا ای آ ٹوٹل۔ نہیں، 3 کلے آ ٹوٹل، 3.5۔ اچھا۔ 1.5 کلا اسیں وڈھ دتا 3 دناں دے وچ۔ اچھا۔ تے پنڈا پُنڈا مطلب آکڑ گیا وا۔ اچھا۔ کوئی ٹیکا لوا کے صبح فیر تر پئی دا وا۔ ایہہ پنگا ای اے۔ تے اسیں دیکھ رہے آں کہ کیمرہ مین ساڈے دکھا سکن کہ ایہناں نے کوئی تھوڑی جیہی پنڈاں وی بنھ لئیاں نیں۔ ہاں جی، اج بنھیاں نیں۔ تے کلے دیاں پنڈاں تسیں بنھ لئیاں جی۔ ہاں جی۔ تے پنڈاں بنھنیاں آسان نیں کہ وڈھنی آسان اے جی؟ ریپر دیاں پنڈاں بنھنیاں اوکھیاں، ہتھ دیاں وڈھی دیاں پنڈاں آسان نیں بنھنیاں۔ وڈھن نالوں؟ ہاں، وڈھن نالوں۔ ٹھیک ہو گیا جی۔ اچھا جی، تے کنے کو تسیں دانے بچا لینے جی؟ 3 تیہا 9 من، 10.5 من، 3.5 کلے۔ 10.5 من یعنی کہ تسیں دانے بچا لینے۔ ہاں جی۔ اگر 4000 دا حساب لائیے، تقریباً تسیں 44-45 ہزار روپیہ بچا لینا۔ اپنے حساب لاؤن نال کی ہونا، 3500 نوں وکن ڈئی اے۔ یار، اوہ تاں حکومت دی مرضی اے، لیکن تسیں تاں اپنے ولوں اینے بچا لینے آ۔ چلو، اسیں تے بچا ای لینے آ۔ ٹھیک ہو گیا۔ 40,000 دے۔ تے صبح کس ٹائم تسیں شروع ہوندے آ جی؟ اسیں صبح شروع ای ہونے آں، جدوں وی اٹھ جائیے، 5:15 وجے اٹھ کے پہلوں مال ڈنگر دا کری دا اپنا۔ اچھا جی۔ 10-12 ڈنگر آ۔ پٹھے پُٹھے وڈھ کے تے بعد چ واڈھی کرن آ جائی دا۔ فیر ساری دیہاڑی ایتھے ذلیل ہوندے رہی دا۔ اچھا جی، میں اک سوال تہانوں پچھنا سیگا، مائنڈ نہ کریو تھوڑا جیہا، رنگ تہاڈا پہلے دا کالا کہ واڈھی جا کے ہویا؟ نہیں، پہلے دا کالا۔ جیہڑی گل منن والی ہووے، مننی چاہیدی۔ دھوں یعنی کہ پہلے دا پھریا اے، واڈھی دا کوئی قصور نہیں۔ کوئی قصور نہیں۔ تے اچھا جی، کنے بندے ہوندے جی تسیں؟ تن جنے۔ تن جنے۔ تے میں چوتھا وی دیکھیا سی تہاڈا جیونا موڑ وی۔ آؤندا دوپہرے کدی کدی، پچھوں لالا لالا کر کے فیر مڑ جاندا۔ اج میں ویڈیو تھوڑی جیہی بنائی سی جی کہ اوہ کنک دے وچ اگ بال کے حقہ دھرن ڈیا سیگا۔ ہاں جی، اوہ ایکسپیرینس ہوندا نا بندے دا جی۔ کداں دا ذہن آ اوہناں دا؟ صحیح اے ذہن اوہناں دا۔ تے فوجی صاحب بارے دسو، اوہ تہاڈے نال کداں پیش آ رہے نیں کنک؟ بس جی، تقریباً ہن جی مینوں ای صحیح ہونا پینا وا، باقی نہیں تے ساری فوج ای اے میرے آلے دوالے۔ جے میں ویروں گا تے مینوں مارن گے اگلے۔ اچھا جی دوستو، میں تہانوں دس دیواں، ایہناں دے نال دو فوجی تے ایہہ اک دوجی۔ ایہہ وچارا وچ کلا پھسیا وا، اوہ فیر وی چلو ہمت والے آ۔ تے میں سنیا سی جی کل تہاڈے داتری وج گئی۔ ہاں جی، ایتھے۔ ایتھے داتری کیویں وج گئی جی؟ اوہ نیانے آئے نا شامیں۔ ہاں جی۔ تے اوہ اسیں پچھوں کنک وڈھدے پئے سی۔ اچھا۔ اوہ کھیلدے کھیلدے اگے کنک دے وچ وڑ گئے۔ میں انج داتری پھڑی تے میں ایہناں نوں ڈراؤن لگا، میں کہیا، "اوئے، بھجو ایتھوں، ماروں گا تہانوں۔" اچھا۔ اوہ میرے ای ایتھے وج گئی۔ اچھا، ایہدا مطلب اسیں ایہہ سمجھ لئیے کہ 2 دن کنک وڈھ کے تہاڈے ذہن دا فرق تھوڑا جیہا پے گیا۔ پے گیا وا، ہل گیا میں وی۔ تے دسو، جسم دی کی صورتحال آ؟ جسم انج لگدا وی جیویں نال ای نہیں ہیگا۔ اچھا۔ ایہہ صورتحال آ۔ ٹھیک ہو گیا۔ کوئی زندگی دا سواد نہیں، بے سری جیہی ہوئی پئی آ۔ گلا وی تہاڈا خراب محسوس ہو رہیا۔ ہاں جی، میرے کول تسیں قوالی سندے رہے جے اگے۔ نہیں جی، تہاڈی آواز توں پتا لگ گیا تسیں جواب کداں دے رہے او۔ تسیں لائیو جا رہے او، دیکھو دنیا تہانوں دیکھ رہی آ، بھاویں 10 بندیاں نے ویو کرنا، لیکن فیر وی ویکھ تے رہے نا تہانوں۔ ہاں جی۔ چاہیدا جواب دیو، پڑھے لکھے انسان او تسیں۔ ہاں جی، پڑھے لکھے ہوندے تے ایتھے دھکے کھانے سی؟ دیکھو جی، پڑھے لکھے جیہڑے اوہ وی ایتھے دھکے کھا رہے نیں، کوئی نوکریاں نہیں مل رہیاں۔ ہاں جی، بالکل ایس طرح ای اے۔ ٹھیک ہو گیا جی۔ تہاڈی کی ایسٹیمیٹ اے، کنے دناں چ تسیں کنک واہ؟ 6 دناں دے وچ۔ 6 دناں وچ۔ تے کڈھنی کدن جے؟ ایہہ نہیں دسنا یوٹیوب تے، بس توڑی منگن والیاں نے آ جانا۔ یار، یوٹیوب تے آپاں ایہہ نہیں چڑھاؤندے، لیکن جدن کڈھو مینوں دسیو، میں دو پنڈاں کھڑنیاں۔ تاں ای تے بھائی تینوں نہیں دسنا، ہور بھاویں کسے نوں موبائل دے کے اپنا گھلا دے، اوہنوں دس دوں گا۔ مہربانی یار، دو پنڈاں دے دیو، میں تیری ویڈیو بناؤن کڈی دوروں آیا یار، موٹر سائیکل۔ یار توں نکل، چک اپنا موبائل تے اپنی داتی جیہی، مینوں کوئی نہیں لوڑ ہیگی ویڈیو بناؤن دی۔ داتی نہیں یار، مائک آ۔ ہاں، مائک سچ۔ آہو۔ مہربانی کرے، دو پنڈاں صرف۔ ٹھیک اے جی، دساں گے جی، ہاں۔ ٹھیک ہو گیا جی۔ ایہہ ساڈے نال سی عدیل جٹ صاحب۔ ہن اگے آ رہے نیں ساڈے استاد وقاص صاحب، جیہڑے کہ بنے وڈھ رہے نیں، اوہناں نے ریپر پھراؤنا۔ اگے تہانوں اوہناں نال ملاؤندے آں۔ اچھا جی، ہن ساڈے نال نیں استاد وقاص، جیہڑے کہ بنے وڈھ رہے نیں۔ اج ای شروع ہوئے نیں، 1 گھنٹہ پہلے۔ میرا کیمرہ مین تہانوں دکھاوے کہ بنے ایہناں نے کنے کو وڈھ لئے تے کنی کو۔ ایہناں نے جی پھراؤنا ریپر۔ کچھ وی نہیں وڈھیا۔ موبائل اوداں ای رکھنا وا۔ میرا کیمرہ مین بڑا لعنتی اے جی، اوہنوں سمجھ نہیں آئی تے اوہنے موبائل دوسری طرح کرتا تے ہن زوم کر کے تہانوں دکھا رہیا وا کہ کنا کو ایہنے محنت کیتی آ۔ کی سواہ کیتی۔ تے ایہناں نوں پچھدے آں کہ واڈھی نہیں کرنی، کنے کسان آ، ایہناں نے پنڈاں پاؤنیاں نیں، پچھلے سال دا ایہناں the experience آ۔ پچھدے آں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ اچھا استاد جی، میں دیکھ رہیا کہ تسیں کم کر رہے سی آن کے، کنی کو دیر ہو گئی تہانوں آن کے لگیاں نوں؟ تقریباً 2 کو گھنٹے ہو گئے مینوں آیاں نوں جی۔ تے کیمرہ مین نے جس طرح تہانوں دکھایا جی، ہلے پنڈ اک نہیں وڈھی۔ جے توں ہن گیا نا کیمرہ نوں وکھا، میں لتر لاہ لینا۔ میرے کیمرہ مین تھوڑے جیہے غصے چ نیں، کیونکہ واڈھی کر کر کے تھکے نیں۔ تماشا بنایا۔ تے ہن اسیں دوبارہ ایہناں کول پچھدے آں کہ تسیں کنے دناں چ بنے وڈھ لوگے جی؟ سر، میں ادھے وڈھ لئے آ۔ اچھا۔ کیمرہ مین نے تہانوں صحیح نہیں دکھایا، بیک سائیڈ وی ساری وڈھی ہوئی اے۔ ہن نہیں میں کہنا۔ کیمرہ مین تیرے پیو دا نوکر نہیں لگا ہویا۔ ٹھیک ہو گیا۔ ہن میں کیمرہ مین نوں نہیں کہنا جی، کیونکہ اوہنے جتی لاہ لینی آ تے سانوں دو نوں بنا لینا وا۔ ٹھیک ہو گیا۔ تے گل ایداں جی کہ تسیں کنی دیر چ وڈھ لوگے؟ ایہہ میں سر صبح گھنٹہ اک لا کے وڈھ کے تے تقریباً صبح 11 کو بجے تک میں جی ریپر پھرا دیاں گا جی۔ ٹھیک ہو گیا۔ تے پنڈاں کدن پاؤنیاں جی؟ پنڈاں جی پرسوں پاؤنیاں۔ وی میں ایس ٹائم جی کلا بندہ، میرے کول بندہ کوئی نہیں پنڈاں پُنڈاں پاؤن واسطے۔ تے آپ وی میں بندہ کوئی نہیں۔ ہاں جی۔ تے میں لیبر نوں سر کہیا، اوہناں کہیا جی اسیں 2 من لواں گے، بیڑ اوہ لے کے آن گے۔ تے اوہ کل شام نوں امید اے جی اوہ پنڈاں وی پا دین گے۔ امید آ وی کنک وی اوہناں نے لے جانی اے۔ ایہناں دے بارے میں تہانوں تھوڑا دساں جی، ایہناں دا وڈا بھائی طارق آ جی، اوہ سیالکوٹ کم کردا۔ ایہناں نے پانی لاؤنا ہووے، کھالا کڈھنا ہووے یا کوئی ٹھل بنا کرنا ہووے تے اوہ اوتھوں آن کے کردے نیں۔ ایہہ صرف ایہناں دا ناں ای آ کہ ایہناں نے واہی کیتی اے۔ نہیں، کم ایہہ ای اوداں کردا وا، اوہ تے دوجا آن کے محنت مزدوری کردا۔ محنت مزدوری کردا، کم ایہہ ای کردا۔ جی۔ تے کنی کنک آ جی تہاڈی؟ سر، ایتھے اپنا کلہ جی۔ تے کنی کو کنک بچا لوگے تسیں؟ سر، بچانی کی، 2 من ریپر والے نے لینی آ، 2 من مشین والے نے لینی آ، 2 من بھریاں والیاں نے لینی آ۔ بہتا ودھ نہ، میں تینوں صرف وڈھن دی پچھی آ۔ جی ہن بچنا بچانا تے کی اے جی، ایہہ تے ہن دیکھو جی جدن نکلے گی وی کنی نکلدی آ اوسط۔ 6 من تے آپاں دے دینی آ وچوں جی ایہناں دی۔ ٹھیک ہو گیا۔ اگوں جیہڑی بچے گی اوہ ہن رب نوں پتہ جی کنی نکلنی وچوں۔ دوستو، اک میں تہانوں چیز ہور وکھا دیواں، تسیں ویکھ کے حیران ہووگے کہ ایہہ ایہناں نے کی کاڈ کڈھی آ۔ ایہہ داتری نوں پٹھی سائیڈ توں ویکھو تے ایس طرح کر کے ویکھو، سیم ٹو سیم ہے۔ جے کوئی فرق ہے تاں سانوں کمنٹ میں قسم دے سکدا ایداں دا ای۔ میرا کیمرہ مین وی قسم دے سکدا جی۔ اچھا جی، ہن ایس ویڈیو نوں ایتھے ختم کردے آں۔ کنک وڈھنی بہت اوکھی اے، پاؤنی کرنی بہت اوکھی اے۔ دس۔ میں تینوں پچھیا؟ پچھیا میں تینوں؟ اچھا، ٹھیک ہو گیا۔ میں انٹرویو ختم کرتا۔ کٹ لو فیر۔ اچھا جی، ایس انٹرویو نوں ہن ایتھے ختم کردے آں۔ توں نہ کریں گا تے ہن چھتر وی کھائیں گا۔ میرا کیمرہ مین مینوں گالاں کڈھ رہیا، تھک گیا وا۔ چینل نوں سبسکرائب کریو، ویڈیو لائک کریو تے شیئر کریو۔